السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيدنا ومولانا هادينا ومرشدنا محمد المصطفى. ایک مرتبہ پھر با آواز محبت با آواز بلند سارے کہہ دیجئے صلی اللہ علیہ وسلم. الذی ما ول وما غوا وما شديد القوى ورضوان الله على أصحابه الأتقياء ولعنة الله على من كذب وتولى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. نام محمد سے دلوں کو سرور ملتا ہے نگاہ فکر کو نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے
نصیب کیسا بھی ہو، نصیب کیسا بھی ہو، نصیب کیسا بھی ہو، درود پڑھ کر خدا سے جو بھی مانگو ضرور ملتا ہے۔ اللہم صلی علی محمد وازواجہ وذریتہ کما صلیت علی ابراہیم وبارک علی محمد وازواجہ وذریتہ کما بارکت علی ابراہیم انک حمید مجید۔ حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے، درود و سلام امام الہدا امام الانبیاء فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، دوسرا ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، محسن اعداء حبیب کبریا میرے اور تہاڈے پیر و مرشد رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے، میرے عزیز پیارے پیارے بھائیو ساتھیو دی وقار بزرگو قابل صد احترام، میری روحانی اسلامی معززات ماؤ بہنوں، دعا ہے اللہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تہاڈا ایتھے مل بیٹھنا، میری تہاڈی آج دی اس محفل مجلس نو، اس حاضری نو، اس جمع غفیر نو اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اور جو کچھ اسی پڑھیے پڑھائیے سنیے سنائیے بیان ہو جائے اللہ سونا او دے تے عمل دی وی، بولو اللہ پاک عمل دی وی توفیق عطا فرمائے۔ تے توفیق انج دی نہیں منگنی، ایک مثال دے کے گل لگے چلاواں گا۔ ایک بندہ آیا کہندا جی قاری صاحب دعا کرو اللہ پاک اولاد نو نمازی بنا دے، نمازاں تے اولاد لگ جی، دعا کرو قاری صاحب۔ بڑی اچھی بات ہے، آمین بھی کہنا چاہیے۔ میں کہ بابا جی میری گل دا جواب تے دینا ذرا، اے کنی کنی دیر دے تواڈے پتر ہو گئے نے جی، ساڈے جوان نے ماشاءاللہ دو تریاں پوتریاں والا میں ہو گیا۔ آخر اچھا میں کہ تے میں کہ بابا جی کدی زندگی جدوں تسی جوان سو یا ہن تک کدی انہاں نوں کھچیا وی ہے؟ تھپڑاں نال نہیں، ڈنڈیاں نال نہیں، مکیاں نال نہیں، باغی ہو جان کے کی فائدہ؟ وہ کدی پیار نال محبت نال گال اے چہرے نوں رخسار نوں تھپ تھپاندے آیا، ہلکی جی تھپ تھپکی دیندے آیا۔ اللہ اکبر، جدو تو کسی نو نماز پڑھانی ہوئے نا گھر چ تے پھر انہوں اٹھان واسطے تے پیر دبانے شروع کر دے، گھر دا اپنا جی ہے نا، توں ہے یا وہ فرق کی ہے؟ محبت دے نال پیار دے نال اللہ دی قسم دا، جدو توں اکھڑا ہو کے بولنا ہے نا، انہیں کہنا جا پڑھ لینا نماز، تیریاں نمازاں تیریاں بھی ویکھیاں نے، تینوں عقل تے آئی نہیں، بولن دا تینوں بل نہیں آندا، انج تو نماز دی گل کرنا محبت نال پیار نال۔ محبت تے پیار تے اخلاق نبی پاک نے سکھایا ہے نا، تے بڑی محنت کیتی، پھر مدینے آ کے سارے احکام اللہ دے نبی نے پھر انہاں نوں عبادات اور دوسرے طریقے سکھلائے۔ اللہ اکبر کبیرہ۔ میں کہا جی حضرت تسی انہاں نوں کدی نال لایا ٹوریا؟ انہوں کہا جی نہیں، من دی کوئی نہیں، اولاد منہ سے رلی ہو گئی، ہن من دی کوئی نہیں، کی کریے؟ میں کہا اس تو پہلے نہیں حضرت جی، کتوں بس بچے سن پڑھتے سن تے آئے۔ میں کہا آپ نہیں لے آندا، محنت نہیں کیتی، پھر آکھنا کاری جی ہوراں کولوں دعا کروائی تے دعا قبول نہیں ہو۔ میں کہا اللہ دے بندے آپ ہن کر محنت، آپ اٹھ نماز واسطے نکل آ، نماز واسطے انہاں ساریاں نوں لیا، محبت تے پیار نال لیا کے تے پھر اللہ کولوں دعا منگ۔ اللہ جے ہو جے وی نے میں تیرے کول لے آندے نے تے انہاں نوں اپنے بنا لے، تیرے تو ود میں کہ کدی دعا قبول ہوئے گی؟ دعا تو مانگ اپنی اولاد واسطے۔ پیارے بھائیو عمل تعلیم و تربیت، توجہ فرما دیا جانا ذرا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ واللہ میرے حضرت الاستاذ حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ، اللہ اپنے ولی دی قبر نو جنت دا باغ بنا دے، کروڑا رحمتاں دا اللہ سنیا نزول فرما دے،
اللہ اکبر ایڈا ایڈی محبت دے نال ایڈے پیار نال لوکاں نوں کلے کلے تے محنت کر دے اج تے معاملے ہی ہو رہے پے نے ہیں اسی ساری ساری رات جلسے سننے ہاں پچھلے تو پچھلی رات والا جلسہ بھی ساڈا 2 بجے مکیا تے جلسہ اسی رات رات دا سن کے تے سویر ساڈی فجر نہیں ہوندی تے کی فائدہ مولوی صاحب آفت صاحب قاری صاحب وڈے حاجی صاحب تے وڈے چودھری صاحب ساریاں دا تہاڈا کرن کران دا تے ساڈا آ کے بیان کرن دا کی فائدہ کی فائدہ ایسی گفتگو دا جی کچھ سمجھو گے آکھو کہ قاری صاحب آ جڑا میٹھا جہا کام شروع کیتا سی نا طرز والا ایتھوں کام چکو تے آخر تک جاوے تے بس کو گل ہور نہ ہوے کوڑیاں کوڑیاں جیاں گلاں کیوں سانو پے گئے اج اج نہ پواں گے نا تے تہاڈے ہتھ ہونے نے ساڈے گربان قیامت والے دن تساں سانو نہیں بخشنا اللہ دس دے ہی کوئی نہیں سن گل ہی کوئی نہیں سن کر دے سمجھاؤں دے ہی نہیں سن ٹانگ ہی نہیں سی کو گل کرن دا اللہ اکبر اس کر کے پیارے بھائیو عمل والے پاسے آنا ہے اگر عمل نہیں نا تے پھر رات جلسہ آیا میٹھے لونے چول کھا کے عوام گئی انہیں کہا بڑا کامیاب ہویا حضرت آفیہ یا صاحب پوچھن کی کامیاب ہویا حضرت جی تہانوں کی پتا آخر مولی صاحب نے اخیر کر دیتی پھٹیاں اکھیڑ دیتیاں فلاں کیڑیاں پھٹیاں اکھیڑ آئے جے حضرت جی پھل چڑیاں لاتیاں تسی صوفی لوگ تہجد پڑھن والے اشراک پڑھن والے پنج وقت دی نماز پڑھن والے تہانوں جلسیاں دی لذت تے مزے دا کی پتا اسی جڑا مزہ حاصل کر کے ہیں آفت جی ہم حافظ جی فرماندے اچھا او لذت تے مزے چ کوئی شے کوئی اوندی مینوں سنان واسطے کہن لگے جی حضرت حافظ جی ہن تا یاد کوئی نہیں یاد انج نہیں کہ اسی جلسہ گاہ چوں باہر روٹی کھادی تے گل ساڈے دماغ چوں وی باہر جڑی سونی سی راتی او تے گئی حضرت حافظ پھر نا ہزارے افسوس فرماندے سن کہ یار ایہو جیاں جلسیاں تے جلسے تے کانفرنسا تو اسی اونجی چنگے پیاریو اگر اس واسطے آندے ہو نا کہ سویر دی نماز نہیں پڑھنی واللہ نہ ہو کوئی سنن دا نہیں فائدہ کوئی بیان کرنے دا نہیں فائدہ تے میں وعدے نہیں لواں گا ہاتھ نہیں اٹھواواں گا جی دلوں دلوں کوئی تھوڑا جہا نماز والے پاسے آؤ گے جی ماشاء اللہ جہے تو ہے نا وہ تو اللہ دے ولی نے میں جڑا پنج وقت دی نماز پڑھتا نا میری نظر انہوں اللہ دے ولی میں انہوں ولی دی نظر نہ ویکھنا کہ اللہ دا ولی ہے جڑا پنج وقت دی نماز پڑھن والا بندہ مسجد نہ پیار کرن والا وہ میرے واسطے اللہ دا ولی ہے تو انشاءاللہ ایویں دا معاملہ ہوئے گا نا اے پیارے کیوں جھوٹے آنسو ساڈے برما دیاں تصویراں ویکھیاں ادھر شام الجزائر چیچنیاں بوسنیاں ہیں جتھے جتھے ظلم و ستم ہو رہا مسلمانوں تے کشمیر تصویراں ویکھیاں تے ایویں جھوٹے آنسو ڈگن لگ گئے یہ جھوٹے آنسو نے میں ادھوں انہاں نوں سچے تسلیم کراں گا جدوں تو پنج وقت دا نمازی ہوئے گا پھر تیری اکھ چوں آنسو گرن گے اسی واللہ سارے مسلمان ایک دن فجر دی نماز پڑھ لئیے نا کٹھے ہو کے سارے تے بس کافراں دی اس دن موت ہاں انہی کو گا پیارے ہو اگر کسی نو سمجھ آ جائے اللہ عمل دی توفیق عطا فرمائے جی تعلیم و تربیت سن دیا جانا ذرا اللہ دا قرآن پڑھیے جی پھر تے تہاڈی مرضی دے مطابق ہی اج گل ہونی انشاءاللہ قرآن کیویں پڑھیے پنجابی وچ پڑھیے اردو وچ پڑھیے کیویں عربی وچ کیویں اچھا جی پنجابی وچ میں چار تقریباً منو 2-3 ہفتے ہو گئے لگاتار تقریراں تے میں امتحان لے رہا ہوں لوگوں دا کہ میں اکثر پوچھنا ساڈے جڑے بزرگ نے نا یہ بڑی محبت نال انہاں نوں ترنم دا بڑا شوق ہوندا بڑی محبت نال سندے نے تے پھر بزرگ اکثر فرماندے نے جی انہاں دا ذہن اے نہیں ہوندا کہ قرآن ہی پنجابی وچ پڑھ دیو بلکہ اس انداز وچ پڑھو تے الحمدللہ اسی کاریاں دا جڑا ساڈا انداز ٹھیک ہے الحمدللہ بابا جی ویسے مینوں پنجابی وچ پڑھنا کوئی نہیں جی آندا میں پنجابی وچ نہ سکھیا تے نہ پڑھیا ایک دن ایک میں مولوی صاحب دی کاپی کردے ہویا پنجابی وچ قرآن پڑھنا شروع کیتا مینوں نہیں جی آیا وال میں بڑی کوشش کی تھی کہ یار میں پنجابی چ قرآن پڑھ لوا پر مینو بل نہیں آیا قرآن پنجابی چ پڑھنا ہی من ہے اے گل ذہن وچ رکھنا اینوں عرب دے لہجے دے مطابق پڑھو مخارج حروف تے تلفظ دا خیال رکھدے ہویاں پڑھو جنوں نہیں آندا وال 3 مہینے لاوے مسیح تے حافظ صاحب کول قاری صاحب کول تے سکھ لوے کڑا کو وڈی گل لگی اللہ اکبر کبیرہ جی سنو اللہ دا قرآن ایمان تازہ ہوندا چلا جائے اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کلام اندر ارشاد فرمایا جی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين
نے فرمایا فرمایا مومنات احسان عظیم ہویا میری طرف، میں مومنات وڈا احسان فرمایا، اللہ جی وڈا احسان کیے نا، اللہ فرمایا اے مومنی اندی جماعت میں توانو ہاتھ پیر عطا فرمائے، توانو تندرست و توانا جسم عطا فرمایا، توانو میں بھوئے بھنڈی مالو جائیداد والا بنایا، مربیاں تے زمینہ دا مالک بنایا، میرا پھر بھی تواڈے تے کوئی احسان نہیں ہے، اللہ جی اسی تے کلی کلی گل تے تیرے مشکور اور تیرا احسان تیرا شکریہ ادا کرنے آ۔ اللہ فرما دینے نا نا میرے بندے ہو کوئی احسان نہیں، لیکن سب تو پیاری چیز جدو میں تواڈے اندر مبعوث فرمائیے نا، اپنی سب تو پیاری چیز تانوں دتی ہے نا، او اے تواڈے تے وڈا احسان، اللہ جی او وڈا احسان کیڑا ہویا، فرمایا للمؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم، فرمایا تواڈے وچوں تواڈے نفوس وچوں تواڈیاں جاناں دے وچوں میں ایک رسول مبعوث فرمایا، مت کوئی بندہ دا ترجمہ کرے، اگر لوگ ترجمہ کر دیا یا بھول جان دے نے نا، اندا نبی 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 من انفسہم، ایک مولانا دی تقریر سنی میں، اندا من انفسہم من انفسہم، بولو بولو نبی ساڈے ورگا تواڈے ورگا نا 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 نا، نبی ساڈے تواڈے ورگے نہیں ہو سکدے، اللہ اکبر، انبیاء دی جماعت ایک پاسے، صحابہ تے صلحاء تے نبیین تے شہداء، اینا ساریاں دیاں جماعتاں ایک پاسے، کل کائنات اندروں ساریاں چنگیاں تے بھلائیاں اچھیاں ایک پلڑے دے اندر، میرے محبوب علیہ السلام دوجے پلڑے دے اندر تے پلڑا تھلے نہ آوے، اللہ اکبر، اللہ اللہ جی توجہ فرما دیاں جانا درا، اللہ اکبر، من انفسہم تو کی مراد نا، اللہ دسنا چاہندے نے نا، کل نو کوئی ایسے بد مذہب قسم دے لوگ آ سکدے نے، گندے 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 اعتقاد والے، گندے ذہن دے مالک، ملحد قسم دے، الہادی قسم دے، لبرل سیکولر قسم دے لوگ آ سکدے نے نا، آ کر کے سوال کرن گے، ویکھو جی نبی دی بات کردے نے نا، نبی تے کھاندے کوئی نہیں سن، نبی تے پیندے کوئی نہیں سننا، وہ تے کوئی ہور مخلوق سننا، نسی کیویں عمل کر کے وکھائیے کہ وہ جیاں باتاں کر دیو، اینا دے جواب اللہ نے پہلے قرآن اندر دے چھوڑے، فرمایا من انفسہم، فرمایا ہے بشر میں، لیکن بشرا دے اندر سب تو اعلیٰ گل ایتھے مقام کے بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر ہے، اللہ اکبر، جتھے میرے محبوب علیہ السلام پہنچے معراج والی رات، اوتے تک تے جبریل دی وی واہ نہیں چلدی، سبحان اللہ، اللہ اکبر، اللہ اللہ جی توجہ فرما دیاں جانا ذرا، من انفسہم، بات پوری ہوگی تہاڈیاں جانا دے وچوں، یتلو علیہم آیاتہی و یزکیہم، فرمایا نبی دی آمد دا مقصد سن دیا جانا، نبی دی بعثت دا مقصد سن دیا جانا ذرا، اللہ جی نبی دی آمد دا مقصد کی ہے، نبی دی بعثت دا مقصد کی ہے نا، اللہ کریم نے فرمایا یتلو علیہم، او تلاوت کرے میریاں آیتاں دی نا تے، یعنی میریاں آیتاں پڑھے، پڑھ پڑھ کے انہاں نو اندروں بھی پاک کرے، انہاں نو باہروں بھی پاک کرے، دوویں طہارت نصیب ہو جان، جسمانی طہارت، روحانی طہارت، اللہ اکبر، اللہ اللہ، نبی دی آمد دا مقصد جھنڈیاں لانا نہیں ہویا کردا، بازار سجانا نہیں ہویا کردا، گندی ترین جگہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بازار گندی ترین جگہ ہے، تو انا سونا آیا تے سج گئے نے گلیاں بازار، نا نا نا، تیرا نعرہ غلط، تیرا دعویٰ غلط ہے نا، جڑی تو گل کر رہے عبادت سمجھ کے، جڑا تو دن منا رہے ہیں، وہ تیرا دن غلط ہے، ساری دی ساری بات غلط ہے، اصل کی یہ فرمایا آیاتی ہی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ، فرمایا انہاں دی تعلیم و تربیت فرمانی ہے نا، کتاب و حکمت دے نال، کتاب تے قرآن اللہ دا، حکمت کیڑی چیز دا نام ہے، دسیا جے ذرا، حکمت کینو بول دینے، بولو بولو ذرا، آواز نہیں آئی، حکمت کینو بول دینے، حکمت دانائی، ماشاءاللہ، حکمت بول دینے،
दनाई नू साढ़े चो सारे चो तकरीबन निकली हुई दनाई ते चाहिए असल वो दुनाई जिस दिन आ गई तो फिर दनाई वेख्या जे इंशाला कैसे इंज करके लोग एक पास्यो एक वड्यो तुसी जिथे 20-30-40-50-100 बंदे च गल करोगे गल इंशाला तला कबूल होएगी दनाई दी ते जरूरत है और किस चीज की जरूरत है सुनते हैं जाना जरा अल्लाहु अकबर लाला फरमाया वा इन कानू मिन कबल लफी ज़लाल मुबीन फरमाया एदे तो पहले ते तुसी सारे वाजे गुमराहियां दे अंदर जुल्मतां ते जलालतां दे अंधेरियां दे अंदर मेरे महबूब ने अल्लाह फरमांदे ने तुहानूं आके कढ़िया इन्हां जुल्मतां दे अंधेरियां चों बाहर निकालिया गया अल्लाहु अकबर अल्लाह तुहाडे तज़किए कीते तुहानूं पाक कीता तुसी ते बड़े गलत किस्म दे लोग सोणा गुमराह किस्म दे लोग अल्लाहु अकबर अल्लाह जी तवज्जो फरमांदियां जाना जरा एक दफा फिर मैं अपने नाकाली सलाम दा नाम लवा तड़प करके दुरूदे पाक पढ़ देना मेरे तेरे महबूब मुहम्मद माशाल्लाह माशाल्लाह दिल ठर गया सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम जल्दियां चलदियां बात रख ना जावे मेरा मजमून और पासे जा रहा है ना अल्लाह अकबर कबीर भाई मलक आबिद साहब फरमा रहे सन कहंदे करी साहब वो सलाम वाले शेर जरूर पढ़िया जे तुसी भी नबी दे सलाम भेजण दे कायल जे ना माशाल्लाह दुरूद ते सलाम दे असी ते कायल अलहम्दुलिल्लाह सानू वो दूजा नहीं आंदा एवें लोगां नाल फराड करने भी नहीं आंदे अक्सर लोग ना फराड करदे ने सावे रंग दा सबज ग्रीन कलर दा बोर्ड लगा के उत्ते खुद साख्ता अरबी अबारत लिख के थले नबी इस्लाम दी सही हदीस दा तर्जमा लिख दिता जांदा है वेखो ना जी ये हदीसे पाक है उंगल उधर होंगी मौलवियों की जेड़े अल्लाह मावर में सिर सुर खराब होया जिन्हों का उंगल उधर होंगी देखे हदीसे पाक लिखी उसका तर्जमा लिखा ठीक है उत्ते उंगल कर जेड़ा मौलवी का बनाया फैसला बाद आले का इनू कह हदीसे पाक नहीं नहीं असी तो इन्नी भी जरूरत नहीं करते कि दरूद कोलों ही बना लीए कोलों ही कर लीए क्योंकि सानू पता कि दीन अंदर इन्ना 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 किसी जिन्ने भी वाधे घाटे की कोई गुंजाइश है पता है अलहमदुल्ला बच्चे बच्चे नू पता मेरी जमात दे नू अल्लाहु अकबर अल्लाह अल्लाह अल्लाहु अकबर कबीरा सुनदियां जाना सी दुरूद ओ सलाम पढ़ने आ मगर मसनून पढ़ने आ ना एते मैं माहिरुल कादरी दे शार सुनांदा जावां माहिर 9वीं 10वीं दे नसाब अंदर जिहड़े स्टूडेंट हजरात असातज़ाए किराम उन्हां पढ़िया होएगा ना माहिरुल कादरी लिखदा गया ना कहिंदा सलाम उस पर के जिसने बेकसों की बोलो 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 आ गल भाभी सुनना चाहता सा तुहाडे कोलों अल्लाहु अकबर कबीरा अंदा सलाम उस पर मैं एक दिन पढ़ता जा रहा मेरे फजीला तो शेख हजरत वालिदे ग्रामी हजरत मौलाना कारी मोहम्मद याकूब साहब फैसलाबादी दामत बरकातहुम लालिया हाफिज़हुल्लाह तआला मैं एक दिन गड्डी चला रहा शेर पढ़ने शुरू कर दिते मैनू कहन लगे बेटा इंज नहीं दस्तगीर अल्लाह ते कल्ला ए अंदे ना मेरा पुत्र ना इंज नहीं पढ़ने मैं कह जी हजरत होर कि मैं पढ़ा मैं ते कई दफा पढ़ चुकिया ना अंदे ना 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 इंज नहीं बल्कि मैं तेनू तसही करता जावा तू इंज पढ़िया कर मैं कह जी हुजूर इरशाद होवे कहन लगे इंज पढ़िया कर सलाम उस पर के जिसने बेकसों की खबर गिरी की सलाम उस पर के जिसने बादशाही में फकीरी की सलाम उस पर के असरार मोहब्बत जिसने समझाए सलाम उस पर के जिसने जख्म खाकर फूल बरसाए सलाम उस पर के जिसके घर में चांदी थी न सोना था हे मुसलमान मेरे वीर मेरे भाई जरा तवज्जो ते फरमा जरा मेरी गल दे नेड़े ते ओ जरा अपने दिलो दिमाग नू जरा मेरे मजीद करीब करदा जा मेरे आका दी जिंदगी दे अंदर सोने चांदी दी कोई अहमियत
ایتھے ایک حدیث پاک سناندا جاواں، میرے حضور نے ایک دفعہ نماز پڑھائی صحابہ نو، نماز حضور پڑھائی تے چھتی چھتی جلدی جلدی صحابہ بھی جلدی جلدی نماز پڑھدے نے، میرے نبی نماز تو فارغ ہوئے ایویں گھر بنے حضور، چھتی چھتی وڈے وڈے قدماں دے نال، اللہ دے نبی دی چال درمیانی ہویا کردی سی، میرے حضور دا فرمان خیر الامور اوسطھا، کم او کرنا جڑا بچالنا جیا ہوئے درمیانہ جیا ہوئے، نہ بہتیاں اونچیاں نہ بہتیاں نیویاں، بچالنا درمیانہ جیا، درمیانی طبقے نو درمیانی معاملات تو حضور نے پسند فرمایا، میرے نبی دوڑ دے نہیں لیکن وڈے وڈے قدماں دے نال، حضور گھر گئے صحابہ دی جان تے بن جاندی ہے، صحابہ پریشان ہو جاندے نے، اللہ دے نبی نو گل کی بن گئی، مسئلہ کی بن گیا، کدی وی انج نہیں ہویا، لمبے لمبے رکوع کری دے نے، لمبے لمبے قیام کری دے نے، لمبے لمبے سجدے کری دے نے، نا اج تے چھتی چھتی جلدی جلدی حضور نماز پڑھائی، خبرے کی بن گیا صحابہ، ساری جماعت صحابہ دی پریشان، صحابہ سارے حضور نو ویکھ دے نا، حضور کتے غمگین ہوندے، واللہ صحابہ دی اکھاں چ پانی نہ رکدا، میرے نبی نال اتنا پیار کرنے والے، اتنی محبت کرنے والے، میرے نبی دے سارے صحابہ عادل سن، سچے سن، حق تے سن، وحشی بن حرب میرے نبی دا صحابی، اللہ دے نبی فرمایا وحشی یار تو اسلام قبول کر لیا لیکن میرے سامنے نہ یار بیاہ کر، چاچا یاد آ جاندا، بعد اندر روایات ملدی ہیں وحشی نو قریب سامنے آن دا بھی حکم دیتا، او میں کہنا پوری کائنات تے تیرے سارے بڑے مل جان، سارے چنگے مل جان، جنہاں نو تو ولی مننے ہون وی اللہ دے ولی سارے مل جان، میں خدا دی قسم نبی دے صحابہ وچوں حضرت وحشی بن حرب رضی اللہ تعالی عنہ دی جوتے مبارک نال لگن والی دھول مبارک تو انہاں نو قربان کر دیا تے حق ادا نہ ہوے، میرے نبی دے صحابہ دا مقام، اور تیرا منہ کیسا تو نبی دے صحابہ دے بارے چ بکواس کرے، تو گندا بولے، تو مندا بولے، نہ انج نہیں چلے گا، وارننگ ہوئے گی، وارننگ سمجھ نہ آئی تے زبان گتی چو نہیں اندرا پیٹ چو باہر کر دیتیاں جان گیا، ہاں جڑا نبی دے صحابہ دے بارے اندر کوئی بکواس کرے یا نبی دے صحابہ دے بارے اندر ایسا کوئی عقیدہ رکھے کہ صحابہ سچے نہیں سن، یا صحابہ نال کوئی مسئلہ سی، مسئلہ تے اے دے نال ہو سکدا ہے، ایندے گھر دیاں نال کسے وچوں کسے دے نال ہو سکدا ہے، نبی دے صحابہ چ کوئی مسئلہ نہیں سی، صحابہ سارے بول سچے تے اچھے، کائنات اندر اللہ نے جیسے صحابہ میرے نبی علیہ السلام نو عطا فرمائے، جیسے سنگی تے ساتھی تے رفقا اللہ نے میرے نبی نو عطا فرمائے، میرا عقیدہ ہے کہ زمین دی کنڈ تے نہ ایسے پہلے آئے تے نہ بعد اندر آئے جیسے صحابہ تے رفقا اللہ نے میرے نبی نو عطا فرمائے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر کبیر، بس بس ذاکر اللہ، اللہ اکبر، جی اے میرے نبی دے صحابہ دے بارے اندر، صحابہ دا نام آوے پروانے تڑپ جایا کر، رضی اللہ تعالیٰ دا صداوہ بلند کیتا کر، اے میسجے او تینو میں کدی نہیں ویکھیا، تہاڈا کوئی ایسا کو معاملہ کہ تہاڈے چوں کسے نے باہر نعرہ ماریا ہوے، نعرہ ہن تے ڈر دیاں نہیں نہ مار دے، پولیس دے کول تے مارنا ہی نہیں نا، بالخصوص نعرہ تکبیر مارو آکھن خبرے کہ ادھروں آ گیا کوئی، کو خارجی خورجی آ گیا یا کو طالبی طولبی آ گیا ادھروں، ایسا نہیں کو کام کرنا، تے باہر کیف کولوں لنگدے میں اکثر لوگ ویکھے شہراں دے اندر گلیاں اندر نعرہ مار دے نے، پٹھے پٹھے نعرے، او فلانا کلندر تے فلانا انج ہو گیا، تو انج ہو گیا، ٹپ گیا تے آ گیا، اڈ پیا فلاں ہو گیا، او نعرے ایڈے ایڈے نعرے جناب او مار دے پھر دے نے، تے تو کدی تو ببانگے دوہل کدی اللہ اکبر نہیں ٹورے جاندے نے آکھے، ایتھے گل بنے گی انشاءاللہ، انجی نبی دے صحابہ دا نام آوے تے کی کیا کرے گا، انج گل بنے گی، پتا چلے گا نہیں، اسی تسی چپ ہویا ہونا ہے کیا، خبرے پتا نہیں صحابہ من نے، الحمدللہ ساڑا ایمان، ساڑی جند جان میرے نبی دے صحابہ نے، ہاں ہاں ساڑا ایمان صحابہ نے، اللہ اکبر کبیرہ، سن دیا جانا، توجہ فرما دیا جانا، صحابہ پریشان ہو گئے، اللہ دے نبی نو کی بن گیا، حضور جلدی جلدی گھر چلے گئے، میرے نبی واپس آ رہے، صحابہ دی جان اندر جان آئی، اللہ دے نبی بیٹھے نے، صحابہ آگے ہو کر کے دوزانو ادبو تے احترامو، کدی بھی صحابہ نے نبی دے کول اونچا نہ بول نہیں سی بولیا، اونچی نہیں سن بول دے، ہولی ہولی عرض کر دے سن، اگے صحابہ عرض کر، یا رسول اللہ، اللہ دے رسول جی، مسئلہ کی بن گیا، وجہ کی بن گئی، اگے تے نماز لمبی پڑھ دے سن جو چھوٹی، چھتی چھتی کیوں مکا چھوڑیے، اللہ دے نبی فرمایا، میرے صحابہ مینوں نماز اندر خیال آیا، سبحان اللہ ہی کہہ دے،
نماز اندر خیال آیا تو قاری صاحب ایتھے سبحان اللہ اس کر کے کوائیے، ایتھے جے کسے مقتدی نو خیال آ جائے تو مولوی صاحب دی خیر کوئی نہیں، خطیب صاحب دی خیر کوئی نہیں، جنی دیر تک مسئلہ پوچھ کے کھل نہیں لا لینی اونی دیر تک چین نہیں آنا، گل انج نہیں خیال آ جاندا ہے او دا چھوٹا جہا حل اعوذ باللہ من خنزب تین واری پڑھو تے تھبے پاسے ہلکی جی، اے کھبے پاسے ہلکی جی پھوار مارو تے نماز جاری ہو ساری رکھو، پھر خیال آندے رہن جاندے رہن، نماز پوری کرو اللہ قبول فرما لے گا، گل ایتھے مک جاندی۔ اللہ اکبر کبیرہ، پیارے صحابہ مینوں نماز اندر خیال آیا، یا رسول اللہ کی خیال آیا، فرمایا میرے گھر دے اندر میرے گھر دے اندر کھجور دی گٹک برابر کھجور دی گٹلی برابر سونا پیا ہویا سی، میرے ذہن اندر آیا، میں چھتی چھتی نماز پڑھا دیتی کہ نبی دی شان دے لائق نہیں ہے کہ سونا چاندی او دے گھر دے اندر گھر کر جاوے، میں صحابہ گیا جا کر کے او سونا اللہ دی راہ دے اندر تقسیم کر کے دوبارہ رہا، سبحان اللہ اللہ اکبر کبیرہ، ایسے کر کے ماہر القادری رقم تراز ہویا، اندہ سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا، صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم کروڑوں بار درود و سلام صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر کبیرہ، اللہ فرمایا اے میرے محبوب پیغمبر جی انہاں دا تزکیہ بھی کرنا ہے، انہاں نو اندروں تے باروں پاک بھی کرنا ہے، کتاب و حکمت دی تعلیم بھی دینی ہے نا، میرے نبی ایک دفعہ مسجد دے اندر جی توجہ فرما دیا جانا ذرا، میرے حضور مسجد دے اندر تشریف فرما، میرے نبی اپنے چھوٹے چھوٹے بچیاں دے نال چھوٹے چھوٹے بیٹیاں دے نال ترمذی شریف دی ہر روایت نا حضرت اسامہ بن زید اللہ دے نبی دے کول گئے، میرے نبی نے حسن و حسین نو چھپایا ہویا ہے نا، حضرت اسامہ عرض کردے نے اپنی حاجت تو فارغ ہوئے نے نا، پوچھتے نے یا رسول اللہ چادر میں کیا ہے، اللہ دے نبی فرمایا اے دوویں میرے بیٹے نے، میری بیٹی دے بیٹے نے، اے میرے بیٹے نے نا، اللہ اکبر، میرے نبی اپنا انہاں بیٹیاں دے نال پیار فرما دیا ہویا، سیدہ شباب اہل الجنہ، اے جنتی جنت دے شہزادے، جنت دے شہزادے تے زمین دے بھی شہزادے، انہاں شہزادیاں دے نال میرے نبی پیار فرما دیا ہویا، اے درو حضرت اقرا بن حابس رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسولوں دے نے نا آ کر کے ویکھیا نویں نویں مسلمان ہوئے، عرض کردے نے یا رسول اللہ، اللہ دے رسول جی تسی اپنے بچیاں نال پیار فرما رہے ہو، فرمایا ہاں ہاں کرا میں نہ شہزادیاں نال پیار کر رہے ہیں، کدی حضور انہاں نو سنگ دے نے، کدی انہاں نو چم دے نے، کدی پاریاں کر دے نے، کدی پپیاں پاریاں مٹھیاں مٹھیاں میرے نبی لادیاں کر دیا ہویا، صحابی رسول اقرب بن حابس سرچ کر دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے رسول جی اللہ نے منو 10 پتر عطا فرمائے نے، میرے 10 بیٹے نے نا، میں تے اج تک کسے اک نال وی پیار نہیں کیتا، اج تک کسے اک نو وی نہیں چومیا، کسے نال پیار نہیں کیتا، میں نہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی آواز بھرا گئی ہوئے گی، کیونکہ جدوں وی حضور کوئی ایسے کلمے جملے سن دے سن نا میرے نبی غمگین ہو جایا کر دے سن، اللہ دے نبی فرمایا فرمایا او میرے پیارے اقرا بن حابس بڑھاتے ہو گیا گے نا، لیکن سندا جا، سن سن اپنے پیغمبر کولوں فرمان سن میرا اقرا بن حابس جی، یا رسول اللہ فرمایا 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 میرے پیارے اقرا، ملا یرحم لا یرحم، او جڑا رحم کردا نہیں ہے او دے تے رحم کیتا نہیں جاندا، اوے اج اے بچے نے اج اے چھوٹے نے، دوسرا ترجمہ کردا جاواں، اج اے نکے نے، انہاں نکیاں نال پیار کرے گا، انہاں نال محبت کرے گا، انہاں نوں چومے گا، انہاں نوں موڈیاں تے چڑھاوے گا، انہاں نوں کچھڑے بہاوے گا، انہاں نوں انہاں دے لاڈ تے چا جائز حاجتاں انہاں دیاں پوریاں کرے گا، او پیارے صحابی کل تیری وی عمر ہو جائے گی، تو وی بڈھیاں ورگا، یعنی جدوں بڈھا تے بچیاں ورگا ہو جائے گا نا، ادوں اج توں انہاں تے ہم نہیں کردا، اج توں انہاں نال پیار نہیں کردا، کل تیرے نال پیار، اللہ اکبر، اللہ کریم نے فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ
والحکمہ، فرمایا ان کی تعلیم و تربیت کیسے کرنی ہے؟ کتابوں، بولو کتابوں، حکمت سے. اے خید دنائی، اے توجہ ذرا فرمان دیا جانا، میرا مضمون مناسبت دنال سمجھ دیا جانا. ایک بندہ آیا اللہ دی نبی صلی اللہ علیہ وسلم دے کل، میرے حضور کل آیا، آنکھ عرض کرتا ہے نا، کہنے یا رسول اللہ، اللہ دی رسول گل شروع کی تھی ہے نا، کہنے حضور جی میرے کل بڑا بڑا گناہ ہو گیا، بڑا بڑا عمل ہو گیا. یا رسول اللہ، اللہ دی نبی نے فرمایا امیہ کی گل بن گئی، کی ہو گیا؟ اندھا جی بڑی بڑی غلطی کر لئی ہے. اللہ دی نبی فرمایا کیڑی غلطی پیاریا؟ حضور جی میں اپنی بیٹی نو مار چھڑے آئے، مارے آئی نہیں زندہ درگور کر چھڑے آئے. لمبی بات نہیں کرانگا، سنیاں خویا واقعہ تساں. اللہ دی نبی فرمایا او پیاریا کیڑی گلے، اے اسلام تو پہلے دا عمل ہے، اسلام قبول کریں گا اللہ تیرا عمل مٹا دیں گے، تیرے گناہ نو معاف فرما دیں گے. تے جے کوئی آج گناہ لے کے مولی صاحب، قاری صاحب، حافظ صاحب، اے شیخ صاحب، آج کوئی مسئلہ لے کے میرے تیرے کل پہنچے سہی، اسی تے والدی کھل لان والے لوگ، آندیاں بلدے نو پیروں کر دین والے. اللہ اکبر، اللہ اللہ، نا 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 نا، انج دی تربیت نہیں میرے حضور نو، ایویں پڑھیا کر، حضور دی زندگی دے متعلق تو ایویں کیتا کر. اللہ دے نبی فرمایا پیارے ہم معاف ہو جان گے، اللہ غفور الرحیم معاف کرنے والا. اے زمانہ جہلیت دا گناہ سینا، ایک ہور بات کردا جاواں، بات کتے ذہن چوں نہ نکل جائے. اللہ خلالا، ایک دفعہ مسئلے دی بات ہوئی گی جی، نماز دے حوالے دے نال، نماز دے حوالے نال. میں کہ یار پیارے ہو نماز، ایک بندہ کہندا جی میں نو تے پتا بھی نہیں کنے سالاں دیاں نمازاں رہ گئیاں نے. اللہ خلا میرے ذہن اندر آیا، میں کہ یار شرک کیڈا وڈا گناہ ہے، نماز تو بھی وڈا گناہ، نماز چھڈنے تو بھی وڈا گناہ کیڑا ہے؟ شرک اللہ نال کرنا. تے جے اللہ شرک معاف کر سکدے نے، اللہ اکبر، میرے فضیلت الشیخ حضرت العلام حضرت مولانا قاری محمد یعقوب صاحب فیصل آبادی دامت برکاتہم العالیہ حافظہ اللہ تشریف لایا جی. میرا خیال ہے گل ایتھے ہی نہ قدمات ہی بس کر دیے جی، کہ کوئی کر لیے جی، تھوڑا جہ اور کر لیے جی. لو جی ادھروں بڑے پاس آرڈر آ گیا جی، تھوڑا جہ اور کر لو، تو تھوڑی جی گفتگو پھر ہو. اچھا ماشاء اللہ، دوست آ رہے ہیں جی، چلو انہیں دیر تک سنو. ماشاء اللہ، شرک وڈا گناہ ہے جی، شرک غیر اللہ دے اگے متھا ٹیکنا، شرک کردا رہیا ایک بندہ، اللہ کولو تو جدو شرک دی معافی منگنا تینو وہ معافی نہیں مل جاندی، تے بس ایک واری معافی مانگ کے شروع ہو جا نا، پھر اے گل کرنا چاہ رہے، معافی مانگ تے شروع ہو جا اللہ کول، پھر پڑھ، پھر ساریاں پڑھ، نفل بھی پڑھ نال. اللہ اکبر، اللہ آپ پہ پوریاں فرما دے گا. اے ہے سمجھان دا طریقہ، اے ہے بات کرنے دا طریقہ. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَال حکمہ، دنائی اس چیز دنا میں. سن دیا جانا ذرا، میرے حضور علیہ السلام ایک دفعہ اللہ دے نبی مسجد دے اندر نماز تو فارغ ہوئے، مسجد چو باخر نکلن لگے نینا، مسجد نبی دا واقعہ سنا دا جاواں. ادھروں ایک دیہاتی آ گیا، پنڈ دا بندہ رہنے والا آ گیا، باخروں آیا، جلدی نال اپنی چادر اٹھائی تے مسجد دے کونے دے اندر پیشاب شروع کر دیتا. صحابہ آگے ہوئے، او میاں تو کی کر رہے ہیں؟ ٹھہر جا، رک جا، ٹھہر جا، کی ہو رہے ہیں؟ اللہ دے نبی فرمایا نا نا نا، میرے مٹھے ہونا، میرے پیارے ہونا، انو کچھ نہیں آکھنا. حدیث پاک دے لفظ نے نا، انو کچھ نہیں آکھنا، جو کر رہے ہیں انو کر لین دیو، انو کر لین دیو. اللہ اکبر، ایڈا تے مسئلہ بھی ریا نہیں ہوندا. او تیری میری مسجد دے اندر کو بندہ آ جاوے، پیر نال پیر نہ ملاوے، آپے تو باہر ہو جانے ہاں، کسے دے وضو والی جگہ خشک رہ جاوے، او تینو وضو کرن دا طریقہ نہیں آندا. جڑا کدے دا بھلیا بھلایا مسجد دے اندر آندا ہے، او میری تیری حرکت دی وجہ کر کے چودری صاحب، حاجی صاحب، نمازی صاحب، تے قاری صاحب، تے حافظ صاحب، سارے مخاطب نے نا، او میری تیری وجہ تو ایک بندہ بھی آیا مسجد چو مڑ گیا. اللہ دی قسم ہے، میریاں تیریاں عبادتاں ریاضتاں قیامت والے دن میرے تیرے منہ تے مار دتیاں جان گیاں. اللہ فرمایا جان لے جا، جا اتھوں چلا جا، تو میرے بندیاں نو مسجد چو کڈن چ کردار ادا کیتا. نا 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 نا، حضور فرمایا پیارے ہو، اے جو کچھ کر رہا ہے اینو
کر لین دیو ایسا جذبہ رکھو اللہ اکبر کبیرہ اللہ دے نبی اے بندہ پیشاب تو فارغ ہویا میرے نبی پانی دا ڈول منگوایا ادا یا پونا یا پورا حضور فرمایا صحابہ اتوں دی بہا چھوڑو صحابہ نے اتوں دی بہا چھوڑیا میرے نبی پیار نال محبت نال اللہ دے نبی اے دی کنڈ تے اے دی اے دے کندے تے حضور تھپکی دیندے پیار نال فرماندے سمجھاندے حضور فرمایا امیاں اے مسجداں تے خانہ خدا ہویا کردیاں نے اے تے اللہ دے مقدس گھر ہویا کردے نے ایتھے تے عبادت کیتی جاندی اے اے کوئی موترن واسطے جگہ تے نہیں ہویا کردیاں او ویریا ایسے وی لوگ معاشرے دے اندر موجود جڑے پنڈ دی مسجد دے اندر صرف نہاون واسطے آندے نے جڑے صرف استنجا یا دوسرا اس واش روم استعمال واسطے آندے نے نا نماز پڑھنی اے پتہ ہی کوئی نہیں اوناں اگے میری گزارش میری اپیل اے نا واللہ تسی مسجد نال اے سلوک کرے گا کرو گے تے اللہ تواڈے گھراں نو برباد کر دین گے پھر برکتاں تے رحمتاں تو مرحوم ہی رہو گے اگر مسجداں نال سلوک ہوئے گا اللہ اکبر کبیرہ میرے نبی نے اینوں ماریا نہیں ہے اینوں جھڑکیا نہیں ہے اینوں ڈانٹیا نہیں ہے کچھ نہیں آکھیا کیوں اللہ فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اے ہے دنائی دی بات اللہ اکبر اللہ اللہ ایک بندہ اللہ دے نبی دی خدمت دے اندر آیا حاضر ہویا ہے نا اللہ اکبر بلکہ نہیں بخاری اور مسلم دی روایت سنا دا جاما حضرت انس پھر سینہ ٹھارتا ماشاءاللہ این جی سینے ٹھار دے ریا کرو صحابہ دا نام آوے تو رضی اللہ تعالیٰ عنہ اولیاء اللہ دا نام آوے تو رحمت اللہ علیہ انج فریرے بلند کر دے ریا کرو کدھر صلی اللہ علیہ وسلم کدھر سبحان اللہ کدھر الحمدللہ کدھر استغفر اللہ کدھر اللہ اکبر ایسے جملے بول دے ریا کرو اللہ اکبر اللہ اللہ حضرت انس بیان کر دے نے بخاری اور مسلم دے اندر اللہ دے نبی نے ایک ڈوریاں والی دھاری دار نجرانی چادر او دی بکل ماری ہوئی ہے نا ادھروں ایک بندہ چھتی نال آیا پنڈ دا بندہ دیاتی بندہ کہنا میرے نبی دے پچھو دیا کر کے حضور دی چادر مبارک نو ایویں گلمے مبارک دے قریب تو ہاتھ پایا اے نا اللہ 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 ایویں کرتے دے اتو مغزی تو پکڑ کر کے چادر وی نہ لینا انج کر کے گھچ مار دے تے کہندا محمد میری بات سنیے اے دا لہجہ نہیں اچھا سی بہتر لہجہ نہیں سی اس بندے دا بلاون دا سمجھاون دا گل کرنے دا انداز گلدا سی اچھا نہیں سی حضرت انس فرماندے نے میں ویکھدا پیا میرے ذہن اندر خیال ہے لے میاں انس اج تے اس بندے نو حضور ضرور ضرور ڈانٹن گے ضرور جھڑکن گے اینو ضرور کچھ نہ کچھ سمجھاون گے کوئی ادے نال ضرور گل کرن گے نا یعنی میں جلدی نال اللہ دے نبی دی طرف ویکھیا میرے نبی نے انہیں کہیا محمد اے محمد میری گل سن ذرا اے در نو متوجہ ہوو اللہ دے نبی نے حضرت انس فرماندے نے حضور نے کلی گردن نہیں گھمائی بلکہ پورے دے پورے موو ہو کر کے گھم کر کے پوری توجہ اس بندے نے کہا ہاں میاں کی گلی کیڑی گل کرنا چاہنا ہے چلامی گل نہیں سنی حضور نے پورے متوجہ اس بندے مینوں تینوں کو موڈا مار دے ویکھن والا ہوندا اللہ اکبر کب او موڈا دور دی گل اکھاں چکھاں ہی پے جان ویکھدا کیویں قتل چل معاملہ ہی ختم تا اوتھے گل ختم ہوئی تے اللہ اکبر اللہ دے نبی نے اس بندے دی طرف ویکھیا حضرت انس فرماندے نے اللہ دے نبی ویکھیا تے میں حضور دے ہونٹاں تے ویکھنا میرے نبی نے تبسم فرمایا مسکرا دیئے حضور فرمایا ہاں میاں کی چاہنا ہے اندا اللہ دے رسول اللہ دے دتے مال وچوں بڑا کچھ مینوں وی کچھ دے دیو نا میرے نبی نے نو ڈانٹیا نہیں اینو جھڑکیا نہیں کچھ نہیں آکھیا وا یعلمہم الکتاب والحکمہ حضور رستے تو جانتیاں ہویا ایک مجنونہ جی عورت پاگل دیوانی جی مجنونہ عورت کھڑی ہوئی حضور نال گل شروع کر دیا نا میرے نبی اودی گل سن دے نے پورے متوجہ ہو کر کے اللہ دے نبی اودی گفتگو سنی جا رہے نے او گل کری جا رہی ہے ادھرلیاں کر رہی ہے ادھرلیاں کر رہی ہے او گلاں حضور نو پتہ بھی نہیں ہونا گلاں دا میرے نبی بڑی محبت دے نال بڑے پیار دے نال حضور صلی اللہ علیہ وسلم ایدی گل سن رہے نے نا صحابہ عرض کر دے نے یا رسول اللہ دیوانی عورت مجنونہ عورت فرمایا صحابہ مینوں بھی پتہ اس بات دا لیکن اونوں گل پوری کر لین دیو جدوں بس ہوئی جدوں اینے چپ کیتا تے حضور پھر ایدے کولوں پراں تشریف لے گئے
او کتھے مولوی تے کتھے حاجی تے قاری تے چودھری کتھے رہ گئے سارے راجی رہ گئے اللہ اکبر نا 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 دین نو سمجھنا غلط غلط کرنی انج نہ کیتا کر میرے نبی دی پاک سیرت نو حضور دی او صحابہ نو جڑی پاک تربیت فرمائی ہے اس تربیت دی طرف ویکھیا کر اللہ دین و دنیا بہتر بنا دے وے اللہ اکبر اللہ اللہ ادھروں سنتیاں جانا ذرا مسجد نبوی دے اندر میرے حضور نماز تو فارغ ہوئے ہو میرے نوجوان ویر میرے نوجوان بھائی ذرا تو بالخصوص میرے سمیت سارے دے سارے توجہ فرما دیاں جانا میری روحانی ماں تے بہن تو بھی ذرا واقعہ اپنے دل تے ہاتھ رکھ کر کے سنی ذرا اللہ دے نبی نماز تو فارغ ہوئے نے نا ادھروں ایک بندہ صف دے پچھلے پاسے بیٹھا ہویا راز کردا کہندا یا رسول اللہ میں بڑا پریشان ہاں حضور میری گل سن لو فرمایا ہاں پیاریا کی گل اے آندا حضور جی میں زنا دی اجازت چاہنا مینوں زنا دی گندا کم کرنے دی اجازت فرما دیو اللہ دے نبی فرمایا ادھروں صحابہ بولے نے او میاں تو تینوں پتہ نہیں اے رسالت مآب اے جگہ کیسی ہے تو کہو جی گل کردا پیا اے ایتھے مینوں اقبال رحمت اللہ علیہ یاد آئے لکھ دے نے نا کہندے نے جہاں جبرائیل ہے دم بخود یہ میرے نبی کا وقار ہے او تو کیسی گل کر رہے ہیں تینوں پتہ نہیں ہے نا تو حضور دے نال ایہو جی گل کر رہے ہیں اللہ دے نبی کولوں زنا دی گندے کم دی تو اجازت منگ رہے ہیں نا تینوں نہیں پتہ ایہو جیاں گلاں ایتھے نہیں کیتیاں جاندیاں اللہ اکبر اللہ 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 دے نبی فرمایا میرے میٹھے ہو میرے پیارے ہو اینوں چھڈ دیو تے میرے ذرا نیڑے او میرے ذرا نیڑے اینوں ذرا میرے قریب ہو لین دیو او جدوں تو دوسریاں دے وڈیاں نوں برا آکھے گا تیرے وڈیاں نوں کدی وی کوئی چنگا تسلیم نہیں کرے گا ہاں اے تے گل پکی ہے نا جدوں محبت ہوئے گی جدوں پیار ہوئے گا جدوں تو نیڑے ہوئے گا تے دین دی دعوت او دے نیڑے ہو جائے گی اللہ اکبر اللہ اللہ فرمایا اینوں ذرا میرے قریب ہو لین دیو جہاں بھی رسول اگے ہوئے اللہ اکبر عرض کردے یا رسول اللہ فرمایا میاں تیری بھی گل سن لینے ہاں تیرے نال بھی گلاں کرنے ہاں پہلے میں محمد نال چار گلاں تے کر لینا جی جی اللہ دے رسول حکم ہوئے میں حاضر حاضر نا میں آکھیا صاحب یہ رسول نے آکھیا ہوئے گا یا رسول اللہ اج بھی نوجوان جڑا ہوندا جی مولوی صاحب کنٹرول نہیں ہوندا میں مجبور ہاں او ویکھ صاحب یہ رسول بھی یہ ہو گل کرنا چاہ رہے نے اللہ دے نبی فرمایا او پیارے آ میں تیرے نال دو چار گلاں کراں جی جی یا رسول اللہ جی حضور فرمائیے فرمایا ایہو گندے کم والا جذبہ ایہو ارادہ گناہ والا زنا والا اگر کوئی تیری ماں دے بارے اندر رکھے تے تیرا کی خیال ہے اے نہیں آکھیا کوئی ہووے تیرے گھر تے فرمایا اگر ایہو جیا کوئی بندہ ارادہ تیری ماں دے بارے اندر رکھے تے تیرا کی خیال ہے جواب یہ رسول عرض کر دنے یا رسول اللہ اللہ دے رسول جی کدی بھی نہیں ہو سکتا میں تے بڑا غیرت مند ہاں کدی بھی ایسا نہیں ہو سکتا میری اکھاں دے سامنے میری ماں نال زنا کیتا جائے فرمایا پیارے آ ماں چھڈ کو تیری خالہ دے نال نا نا یا رسول اللہ کو تیری بہنا دے نال نا نا اللہ دے نبی جی فرمایا کو تیری بیٹی دے نال نا نا یا رسول اللہ فرمایا تیری پھوپھی دے نال نا نا اللہ دے نبی جی نا جاب یہ رسول دی اکھاں چ آنسو آ گئے نے نا عرض کر دینی یا رسول اللہ اللہ دے رسول جی میرے واسطے دعا فرما دیو اللہ میرے دل چو گناہ والی گندی گل کٹ دے وے اللہ اکبر امام شافعی رحمت اللہ علیہ فرمان دے نے زنا ایک قرض ہے تیری بہن بیٹی اسے ادا کرے گی اگر تو کرے گا تو تیری بہن بیٹی اسے اس قرض کو ادا کرے گی اللہ اکبر اللہ اللہ صحابی رسول عرض کی تھی یا رسول اللہ نہیں اللہ دے رسول دعا کی تھی اللہ سنیا اے تیرا بندہ تے میرا گمتی اللہ جی اللہ گناہ کو بچنا چاہتا ہے اللہ جی انو گناہ کو بچنے دی توفیق عطا فرما دے پھر میرے نبی دا وصال مبارک ہویا کوئی ورے بیت گئے کئی برس بیت گئے نے صحابہ دا بیان نا اسی صحابی رسول نو دوبارہ کدی ایسی سوچ سوچ دیا نہیں سی ویکھیا گل شروع ہو سکی جی اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات